اے میل دنیا دے لگ دے رہ سن بہارا ہو سن آسان ہو سو اے میل دنیا دے لگ دے رہ سن بہارا ہو سن آسان ہو سو اے میل دنیا دے لگ دے رہ سن بہارا ہو سن آسان ہو سو اے وقت چہرے بدل رہ سی ہزارہ ہو سن آسان ہو سو اے وقت چہرے بدل رہ سی ہزارہ ہو سن آسان ہو سو اے میل دنیا دے لگ دے رہ سن بہار ہو سن آسان ہو سو اے وقت چہرے بدل رہ سی ہزارہ ہو سن آسان ہو سو اے وقت چہرے بدل رہ سی ہر بندہ دنیا تو چل کے ہونے قبر دا مہمان ہونے آج اساں کنے ملک عیسیٰ صاحب اساں کنے جدا ہوئے سجن دور ہو رب دی بارگاہ وچ پہنچے ایویں تیرے تے میرا بھی کل اعلان ہونے اے دنیا فانی ہے اے کو چھوڑ کے چلا ونجنے لیکن یارا ذرا توجہ فرما حضرت امیر خسرو رحمت اللہ تعالی علیہ فرمیندن جر ویلے مرشد کریم دا انتقال تھے خواجہ نظام الدین محبوب الہی دا انتقال تھے امیر خسرو جنازے کو کندھا دیتی ودن روندے ودن نیر وہیں دے ودن مرشد دی یاد سجن دی یاد سجن دی جدائی وچ تے آدھے ودن اے تماشا گاہ عالم تو بہر تماشا کو جا میرا بھی عرض کریں دن سونا مرشد کریمہ ساری دنیا تے کو دیکھان دیئے لوگ تیری زیارت واسطے اندن لوگ تیرا چہرہ دیکھان دن جیرے ویلے تیری بارگاہ وچ پہنچ دن اپنے دکھاں کو بھلویں دن تکلیفاں کو بھلویں دن تیری بارگاہ وچ اندن سکون مل دے لوگ تے کو دیکھان دن تو بہرے تماشا کو جا میرا ویر سونیا تو کے کو دیکھنویں دا پہ آج دی کی بابرکت محفل دا آغاز تلاوت کلام پاک تو تمام دوست محبت رال درود پاک پڑھو انشاءاللہ وقت مطابق اللہ ختم شریفی پڑھے ویسی اعوذ باللہ بسم اللہ الرحمن الرحیم والضحى ولسوف يعطيك ربك
ألم يجدك يتيما ووجدك ضالا فهدى ووجدك عائلا فأما اليتيم فلا تقهر وأما السائل فلا تنهر وأما بنعمة ربك فحدث صدق الله العظيم. اس دنیا تو سنبھلتے چل وے اس دنیا تو سنبھلتے چل وے او تو والنا دے دن والوے او تو والنا دے دن والوے انہیں پورا سامان سفر دا اگو راہی اڑاگ خطر دا اگو راہی اڑاگ خطر دا شالا جاگ بنے منزل وے او تو والنا دے دن والوے او تو والنا دے دن والوے او ایہا نماز نیازی پکا دل نال قرآن دلا چا دل نال قرآن دلا چا پیچھے راہ وچ نہیں کوئی چل وے پیچھے راہ وچ نہیں کوئی چل وے اس دنیا تو سنبھلتے چل وے اس دنیا تو سنبھلتے چل وے چھر کے سونے نبی دی ذات تے محبوب دی آل دے ہوتے درود پڑھو چا جڑے جڑے سجن کو آندہ ہوئے اسال ثواب دی محفل ہے سب تو پہلے دعا ہے کہ اللہ تبارک و تعالی ساڑے اس بھائی ملک عیسیٰ صاحب دی قبر دے ہوتے سونا رب کرونا رام تدہ نزول عطا فرماوے اور سوگوار خاندان کو سونا رب صبر کرن دی توفیق عطا فرماوے دل ٹھرے محبوب دا ذکر سن دیے ہوئے اپنے سونی زبان نال سبحان اللہ ضرور رکھسو 10 منٹ دا حکم فرمینے انشاءاللہ پورے ٹائم دی حاضری پیش کرے سا ایک دفعہ ٹھر کے بلاوے درود پڑھو چا نبی دی ذات جدا رب اکبر دے پیش تھی وہ جدا رب اکبر دے او سیا پیش تھی وہ سونا مدنی محبوبہ نال کھڑی اسا کلمہ پڑھیا بن ڈٹھیا سی خلق نوابا نال
جو آوڑی شام او کبر وچ ہے لج پالو شام دی بارت ہے جے ہاتھ وچ تیرا دامن ہے گگدام تمام دی پارت ہے سوکھ لہڑی تے او یا ساتسیاں دی کوثر دے جام دی پارت ہے حسنین دا نانا محشر وچ توقیر غلام دی پارت ہے بی بی زہرا دا بابا سانی متا دا گواوی ویلے وقت مرن دے سوڑا موڑ کھلاوی بی بی زہرا دا بابا سانی متا دا گواوی ویلے وقت مرن دے سوڑا موڑ کھلاوی جے کو نبی دی ذات دا سہارا ہے وہ آکھے سبحان اللہ نہ ہے مان عمل تے مٹھا مدنی پیارا تیری ذات دا سونا ساکو صرف ہے سہارا ویندے سہارا نہ ستاوے ساکو آن بچاوی بی بی سہارا دا بابا سانی مدد کو آوے نہیں صاحب واسی بات جنازے سادہ تیرا قبر وچ صدقے جوڑی علی دے پاوی پھیرا قبر وچ صدقے جوڑی علی دے صدقے جوڑی علی دے پاوی پھیرا قبر وچ صدقے جوڑی علی دے پاوی پھیرا قبر وچ سارے پار اندھارے ساڈے سر تو ہٹاوی بی بی زہرا دا بابا سانی مدد کو آوے ایک دفعہ ٹر کے والا درود پڑھو چا نبی دی ذات تے جی میں بار بار میرے سجنے دا ہائی سے بندا میں صاحب بندا حکم تھے جو امام علی مقام دی شان ضرور سناوی تاکہ نہ ذکر سن دی ہوئے تہاڈا دل ٹھرے میں او قصیدہ پہ پیش کرے دا جنہ تہاڈا تے میرا مرشد سونا پیر حسین اپنے نانے کو مکلیندا پہ مدینہ چھوڑیندا پہ جو کیویں سونا عرض کرندے ٹھر کے آکھو سبحان اللہ ماشاءاللہ جانی پہچانی شخصیت توڑے اور ساڑے مان ساڑے ضلع رجن پور دے جماعت دے ضلع ناظم اعلیٰ حضرت علامہ مولانا مفتی محمد سلیم جنجالوی صاحب آپ تشریف گئے انشاءاللہ انہیں دا سونا خطاب سنو توڑے سجا دلی منور تھی سن تو سٹھار کے درود پڑھو چاہے ایک دفعہ چلو ان سے درکم نانا حافظ خدا سوڑھا نانا الوداع سوڑھا نانا حافظ خدا اے وطن چھڑے دے پہے اسانو پھیر بھرا سوڑھا نانا الوداع سوڑھا نانا حافظ خدا سوڑھا نانا الوداع وطن چھوڑے دے پہ تے کربل دے پہ وطن
من چھڑے بے پہ تے کربل وے بے پہ تے کربل وے بے پہ نول سوا پس والا سوڑھا نانا الوداع سوڑھا نانا حافظ خدا سوڑھا نانا الوداع جو کل نہیں وید ہے جو کل نہیں وید ہے تو سوڑا رہی وید ہے جو کل نہیں وید ہے تو سوڑا رہی وید ہے تو سوڑا رہی وید ہے من سن رب دی رضا سوڑا نانا الوداع سوڑا نانا حافظ خدا سوڑا نانا الوداع سابق سوگوار خاندان دنال دلی تعزیت کرن حضور دے غلام سونے نبی دے سارے غلام بیٹھو اور نبی دی آل دے اتے ٹھرن والے ہو ایوے دو شہر کیونکہ علامہ سلیم مفتی صاحب خطاب تو انہیں کرانے صرف انہوں نے حکم دی تعمیل کرنی ہے ایوے مولا علی دے شام دے وچ لوگ گل کرتے انشاءاللہ جی کوئی عہد کو من لے کوئی عہد کو من لے میں منن دے وانگو تیار ہاں پر کوئی علی ہو کے دکھاوے علی اوہے جنا روٹی دے سوالی کو تے افطار کرے پانی دے نال تے جنا پوے ضرورت دین کو تے اپنی آل کو ہاوے ہم پڑھدا قصیدہ حق دے ولی دا پڑھدا قصیدہ حق دے ولی دا سنتے سناوا نعرہ سناوا مولا علی دا پڑھدا قصیدہ سیدہ دا شوہر پیرا دا پیر او میں کے دساوا کنا امیر سیدہ دا شوہر پیرا دا پیر او میں کے دساوا کنا امیر تحت الصراط عرش اولا تیں تحت الصراط عرش اولا تیں ہے جاگے رسارے مولا علی دے پڑھدا قصیدہ آخر شہر سے کالی سلیم سب والے بیش ایک عام بالے بھی خاص بالے اجڑا خاص بالے زہرا دلالے ایک عام بالے بھی خاص بالے اجڑا خاص بالے زہرا دلالے نیزے تے چڑھ کے قرآن سناوے نیڑے تے چڑھ کے قرآن سناوے یہ سب نو پڑھایا کلمہ نبی دا پڑھدا قصیدہ حق دے ولی دا پڑھدا قصیدہ یا رسول اللہ وسلم علیکہ یا حبیب اللہ
محمد دا کم میں روندے رہاون محمد دا کم میں ساڈے دکھ مٹاون ساڈے غم مٹاون محمد دا کم میں روندے رہاون محمد دا کم میں علی سید سونا نماز دی خاطر علی سید سونا نماز دی خاطر پیچھا سج بلاون محمد دا کم میں پیچھا سج بلاون پیچھا سج بلاون محمد دا کم میں روندے رہاون محمد دا کم الحمد لله رب العالمين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل إن الموت الذي تفرون منه فإنه ملاقيكم آمنت بالله صدق الله العظيم وبلغنا رسوله النبي الكريم الأمين ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين اے میلے دنیا دے لگ دے رہ سن بہارا ہو سن آسان ہو سو اے میلے دنیا دے لگ دے رہ سن بہارا ہو سن آسان ہو سو اے میلے دنیا دے لگ دے رہ سن بہارا ہو سن آسان ہو سو اے وقت چہرے بدلدا رہا سی ہزار ہو سن آسان ہو سو اے وقت چہرے بدلدا رہا سی ہزار ہو سن آسان ہو سو اے میلے دنیا دے لگ دے رہ سن بہار ہو سن آسان ہو سو اے وقت چہرے بدلدا رہ سی ہزار ہو سن آسان ہو سو اے وقت چہرے بدلدا رہ سی
ہر بندہ دنیا تو چل کے ونجنے قبر دا مہمان ہونے آج اساں کنے ملک عیسیٰ صاحب اساں کنے جدا ہوئے سجن دور ہو رب دی بارگاہ وچ پہنچے ایویں تیرے تے میرا بھی کل اعلان ہونے اے دنیا فانی ہے اے کو چھوڑ کے چلا ونجنے لیکن یارا ذرا توجہ فرما حضرت امیر خسرو رحمت اللہ تعالی علیہ فرمیندن جر ویلے مرشد کریم دا انتقال تھے خواجہ نظام الدین محبوب الہی دا انتقال تھے امیر خسرو جنازے کو کندھا دیتی ودن روندے ودن نیر وہیں دے ودن مرشد دی یاد سجن دی یاد سجن دی جدائی وچ تے آدھے ودن اے تماشا گاہ عالم تو بہر تماشا کو جا میرا بھی عرض کریں دن سونا مرشد کریمہ ساری دنیا تے کو دیکھان دیئے لوگ تیری زیارت واسطے اندن لوگ تیرا چہرہ دیکھان دن جیرے ویلے تیری بارگاہ وچ پہنچ دن اپنے دکھاں کو بھلویں دن تکلیفاں کو بھلویں دن تیری بارگاہ وچ اندن سکون مل دے لوگ تے کو دیکھان دن تو بہرے تماشا کو جا میرا وی سونیا تو کے کو دیکھنویں دا پے دنیا تے کنے اندی ای آج تو کے کو دیکھنویں دا پے جنازہ چاہی ودن امیر خسرو نیر وحی ودے یہ عرضیاں سنیں دا ودے درد دے داستان سنیں دا ودے حضرت خواجہ نظام الدین کفن وچ ہاتھ کٹ کے امیر خسرو دے سر دے ہاتھ رکھے فرمائنے من بہر تماشا زیارت محمد مصطفیٰ کو فرمائنے ساری دنیا میں کنے اندیے میری زیارت کرن اندیے میرا بھی ایک محبوبے میرا بھی ایک دلدارے میرا بھی ایک محبوبے جنی زیارت واسطے میں ویندہ پیا یہ دل کا نگر ان کی زیارت کا طلبگار ہو گیا ساقی کا نام سنتے ہی میں خار ہو گیا اے موت تیرا شکریہ تیرے وار کے سبب زیر لحد حضور کا دیدار ہو گیا یہ واسطے کہ جداوی فطرت دیرت سول سی مکین اپنا مکان بدل سن جداوی فطرت دیرت سول سی مکین اپنا مکان بدل سن مکین ہو سن مکان ہو سن دیوار ہو سن آسان ہو سن مکین ہو سن مکان ہو سن دیوار ہو سن آسان ہو سن مکین ہو سن مکان ہو سن دیوار ہو سن آسان ہو سن اس سارے محلات جتنے بھی جیزاں بڑھائنی ایک دی اتھیں چھوڑ کے ونجنے حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ قبرستان چگن ون کے جرول قبرستان دا حال ڈٹھے نے مراقبہ کتے نے ڈٹھے نے قبر والن دا حال فرمائنے لوگوں کیا سمجھو قبر دی منزل کو قبر دے رستے کو قبر دی جا کو کہ آسانے نانا پہلی منزلی آئے جیڑا بندہ ہی دے وچ کامیاب ہو گئے اگو ساریا منزل آسان ہو جداوی شہر
خاموش ویسے تو سوز عبرت دے کلمے پڑھ سے جدا وی شہر خاموش ویسے تو سوز عبرت دے کلمے پڑھ سے ہوئیں دے سینے تے ساڑے نہ دیاں مزارہ ہو سن آسان ہو سو ہوئیں دے سینے تے ساڑے نہ دیاں مزارہ ہو سن آسان ہو سو اے وقت چہرے بدل دا رہ سی ہزارہ ہو سن آسان ہو سو رب فرمے دے قل ان الموت الذی تفرون منہ فإنہ ملاقیکم فرمایا اے لوگو جتنا سال جیونے جیو جتنا دساں کوٹھیاں بڑاون بڑاؤں متن سمجھے ایویں زندگی گزر ویسے نانا ہکڑی رب دی بارگاہ وچ ونجنے ایدہ جواب دیونے رب دی بارگاہ وچ آخر ونجنے سے کیوں نہ ہوئے ان دی بارگاہ وچ ونجن واسطے کچھ کر کے ونجو ان بارگاہ دے وچ ونجن دے قابل ہوں نیک عمل کرو آج ایسا کہنے ملک عیسیٰ صاحب جدا ہو گئے قبر دے مہمان بنے کل اسامی قبر دا مہمان بننے تو اون جگہ دے واسطے کوئی ایسا چراغ جلا کے ونجو کہ او جگہ سارے واسطے اچھی ثابت تھی ہوئے سارے واسطے راحت اور سکون اللہ رب العزت میرے کلمات اپنی بارگاہ میں قبول فرمائے